الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع
العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا عبادي الذين آمنوا إن أرضي واسعة فإياي فاعبدون قال رسول الله صلى الله عليه وسلم قال الله تبارك وتعالى يا عبادي إنكم تخطئون بالليل والنهار وأنا أغفر الذنوب جميعا فاستغفروني أغفر لكم أو كما قال رسول الله صلى الله عليه وسلم اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید الاولین والآخرین رحمت للعالمین خاتم النبیین سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے یا تے اندر والے سپیکراں دی کوئی تار آپس مل گئی تو یا آواز کسے کٹ کر چلی یہ سب تو ہی ذرا سیٹ کر دیں معزز سامعین حضرات، اللہ خالق کائنات اپنے بندیاں دے نال انتہائی مشفق اور اپنے بندیاں دے نال محبت دا اظہار فرمان والے نے۔ خالق کائنات نے یا عبادی کہہ کے اپنے بندیاں نو ایک پیغام ارسال فرمایا۔ سب تو پہلے اللہ پاک نے فرمایا کہ اے میرے بندو، میری زمین بڑی وسیع ہے، اگر کسی مقام تے عبادت دا
موقع نہیں ملتا کفار دی طرفوں مشکلات نے، تو فرمایا کہ عبادت تو کرنی ہے، میری زمین بڑی وسیع ہے، کسی اور طرف ہجرت کر کے جتھے اللہ دی عبادت دا تسی حق ادا کر سکتے ہو، اللہ خالق کائنات دی عبادت دا حق ادا کرو۔ اور حدیث پاک دے اندر نبی کریم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس روایت نو اللہ تو روایت کیتے، اس نو حدیث قدسی کیا جاندہ ہے۔ اس حدیث پاک دے اندر اللہ خالق کائنات نے ایک دفعہ نہیں بلکہ رب العالمین نے 10 دفعہ اپنے بندیانو یا عبادی کہہ کے مخاطب فرمایا۔ یہ بھی اللہ پاک دا بڑا پیار اور محبت والا انداز ہے کہ اللہ اپنے بندے کہہ رہے کہ اے میرے بندو، اور اگر انسان ان 10 مقامات غور کرے تو یقیناً اس دے اندر بڑی تربیت اور اس دے اندر انتہائی اصلاح اللہ خالق کائنات اپنے بندیاں دی فرما رہے۔ امام مسلم رحمہ اللہ تعالی نے صحیح مسلم دے اندر اس روایت نو بیان فرمایا۔ روایت کرنے والے سیدنا ابو ذر رضی اللہ تعالی عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تو بیان کر دینے فیما روا عن اللہ تبارک و تعالی، کہ وہ روایت جو آپ اللہ تعالیٰ تو بیان فرما رہے کہ اللہ تعالیٰ نے اے پیغام دیتا ہے، پہلا پیغام اس رب العالمین دا اپنے بندیاں دے نام، خالق کائنات نے ارشاد فرمایا، اللہ فرما دینے یا عبادی، اے میرے بندو، یا عبادی انی حرمت الظلم علی نفسی وجعلتہ بینکم محرما، اے میرے بندو، میں اپنی ذات ظلم نو حرام قرار دیتا ہے، اور ساتھ بھی فرمایا وَجَعَلْتُهُ بَيْنَكُمْ مُحَرَّمًا،
فلا تظالموا جدو میں اپنے آپ تے ظلم نو حرام کر لے آئے، یعنی اللہ عدل انصاف کر دینے، کسے دی حق تلفی نہیں، کسے نال زیادتی نہیں، ظلم نہیں، فرمایا وَجَعَلْتُهُ بَيْنَكُمْ مُحَرَّمًا، تو آڈے درمیان بھی میں ظلم نو حرام قرار دے دیتا ہے، فَلَا تَظَالَمُوا، اس وقت ظلم نہ کریا کرو، زیادتی نہ کریا کرو، یہ دنیا دے اندر ظلم کرنا، اِنَّ الظُّلُمَ ظُلُمَاتٌ یوم القیامہ، کل قیامت دے دن تاریکیاں ہی تاریکیاں دا ذریعہ بن جائے گا، جدو میدان حشر دے اندر انسان روشنی دی ضرورت ہوئے گی، فرمایا ظلم کرنے والا یہ دا ظلم دے واسطے اندھیرا بن جائے گا، یہ دے واسطے تاریکی بن جائے گا۔ اللہ فرماتے نے فَلَا تَظَالَمُوا، لوگوں آپس دے اندر ایک دوسرے تے ظلم نہ کریا کرو، زیادتی نہ کریا کرو، فرمایا یا عبادی کلکم ضال الا من ہدیتہ، اے میرے بندو تسی سارے دے سارے گمراہ ہو، فرمایا ہاں جنہوں میں ہدایت عطا کر دے فاستہدونی اہدکم، فرمایا جدو ہدایت دین والا میں رب میرے کولو ہدایت دا سوال کریا کرو، ہدایت منگیا کرو، جیڑا میرے کولو ہدایت منگے گا میں انہوں اپنی رحمت نال ہدایت نصیب فرما دیوانگا۔ پتہ اے لگا ہدایت دین والا کون ہے؟ ہدایت دین والا اللہ۔ ہدایت دے دو معنی نے، ایک معنی تے اے ہے معروف رہنمائی کرنا، اور ایک معنی ہدایت دا منزل مقصود تے پہچانا۔ اس دنیا دے اندر جتنے بھی نبی تشریف لے آئے نے، اللہ ذوالجلال نے جتنے نبیاں نو مبعوث فرمایا سارے نبی رہنمائی کرنے واسطے آئے نے، ہر نبی اللہ دے دین دی طرف رہنمائی کرنے واسطے آیا، جنت دی طرف رہنمائی کرنے واسطے آیا، لیکن منزل مقصود تے پہچان والا کون ہے؟ وہ اللہ ذوالجلال نے۔ اللہ اکبر۔ ہدایت میرے اللہ دے اختیار دے اندر نبی رہنمائی کر سکتے نے، لیکن وہ منزل مقصود تے پہنچان دے ذمہ دار نہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دے بڑے ہی پیارے چچا جناب ابو طالب بیمار ہو جاندے نے، اور زندگی دے آخری سان میرے آقا علیہ السلام دیاں اپنے چاچا دے نال رفاقتاں بھی بڑیاں، محبتاں بھی بڑیاں، دل دے اندر خیال ہے کہ میرا چچا میرا دین قبول کر لوے، اللہ دے دین تے آ جائے، کل قیامت دے دن میں دے حق دے اندر اللہ دے ہاں گواہیاں دے دیوانگا۔ اللہ اکبر۔ میرے آقا علیہ السلام اپنے چچا نو پیغام دے رہے ہیں، اے میرے چچا ابو طالب میرے کان دے اندر ہی کلمہ توحید والا پڑھ دیو، لا الہ الا اللہ، اے کلمہ تسی پڑھو، کل قیامت نو گواہ میں محمد بن جاوانگا صلی اللہ علیہ وسلم۔ باقی کافر بڑے بڑے قریب کھڑے نے، کہہ لگے دیکھنا اپنے باپ دادے دا دین نہ ترک کر جانا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے چچا اور علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے والدے گرامی بغیر کلمے تو کفر تے موت انہاں نو اے آئے اور کفر دی حالت دے اندر فوت ہو جاندے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام صدمے دے اندر، میرے آقا بڑے دکھی نے کہ انہاں دی موت ایمان تے نہیں ہوئی۔ اللہ ذوالجلال فرماتے نے سونیا پریشان ہون دیاں لوڑا کوئی نہیں، انکا لا تہدی
تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء وہو اعلم بالمہتدین۔ اللہ ذوالجلال فرماتے ہیں میرے محبوب پیغمبر انکا لا تہدی من احببتا، محبوبہ جنوں تسی پسند کر دے ہو، جن دے نال توانوں پیار ہے، ضروری نہیں کہ تسی انہوں ہدایت بھی دے دے ہو، ہاں رہنمائی کر سکتے ہو، فرمایا ضروری نہیں کہ تسی انہوں ہدایت دے دے ہو، فرمایا ولیکن اللہ یہدی من یشاء، ہدایت جنوں اللہ چاہندہ ہے انہوں عطا کر دیندہ ہے۔ پتہ اے لگا ہدایت میرے اللہ دے اختیار اندر ہے، ہدایت کی دے اختیار چھے جدو اللہ دے اختیار چھے، پھر اللہ کو لو ہدایت منگیا کر، اور خاص وقتہ دے اندر اپنے رب دا ترلا ماریا کر، اللہم اہدنی اللہم اہدنی اللہم سددنی۔ میرے مصطفیٰ ایک کثرت نال دعا کر دے سر، اللہم اہدنی، اللہ میری رہنمائی فرما دینا، اللہم سددنی، اللہ مینوں اپنے سدھے راستے تے چلا کے رکھنا۔ جدو میرے پیغمبر اللہ کو لو ہدایت دا سوال کر رہے ہیں، ایمان والے ننو تینو بھی اللہ دے کو لو ہدایت دا سوال کر دے رہنا چاہیے۔ اللہ فرماندے نے تسی گمراہ ہو، جنوں میں ہدایت دے دیواں، فاستہدونی اہدکم، ہدایت تسی میرے کولو مانگ لو، میں رب اپنی رحمت دے نال تانوں ہدایت نصیب کر دیواں گا۔ اللہ پھر اپنے بندیاں نال ہم کلام نے مخاطب نے فرمایا یا عبادی، توجہ ذرا، یا عبادی اے میرے بندو، کلکم جائع الا من اطعمتہ، تسی سارے دے سارے بھوکے، تسی سارے دے سارے بھوکے، فرمایا جنوں میں کھانا کھلا دیواں، جدو تسی ہے ہی بھوکے ہو، او بھوکے ہو اپنی بھوک دور کرنے واسطے، فرمایا فاستطعمونی، میرے کولو کھانا منگیا کرو، اطعمکم، میں تانوں کھانا کھلاواں گا۔ پتہ اے لگا کھانا کھلان والا بھی ابراہیم علیہ السلام نے کی آکھیا سی، جدو میں بیمار ہو جانا تے شفا بھی اوہی دیندہ ہے، تے جے بھوک لگے تے کھانا بھی اوہی کھلاندہ ہے۔ وہ پلان والا، وہ کھلان والا، ساری کائنات نو کھلاندہ بھی ہے، پلاندہ بھی ہے، پر وہ آپ کھاندہ نہ وہ کھاندہ ہے نہ وہ پیندہ ہے، اپنی مخلوق نو کھلاندہ پلاندہ ہے۔ اللہ خالق کائنات فرماندے نے میرے کولوں کھانا منگیا کر، میں تینوں کھانا کھلاواں گا، تے جدو میں تینوں کھانا کھلا دیواں تے پھر تھوڑا جا اعتراف بھی کر لیا کر، کہا الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ۔ اپنی زبان چو یہ کہہ دیا کر کہ ساریاں تعریفاں اس اللہ واسطے جس اللہ نے منو، بولو کی کھلایا ہے، جس اللہ نے مینوں کھانا کھلایا ہے۔ اللہ اکبر، یہ ساریاں تعریفاں اس رب واسطے نے۔ اللہ فرماندے نے میرے کولو کھانا منگو، میں تانوں کھانا کھلاواں گا۔ اللہ پھر مخاطب ہوئے اپنے بندیاں نال،
या इबादी कुल्लुकुम आरिन इल्ला मन कसौतुहु, तुसी सारे दे सारे नंगे हो, फास्ता कसूनी अकसुकुम, मेरे कोलो लिबास मंगो मैं तुहानू लिबास पहना देवांगा। क्यों जी बंदा जो दुनिया ते आंदा है पैदा होंदा है किन्ने जोड़े नाल लैके आंदा है? अल्लाह अकबर, नंगा ही हुंदा है बच्चा। अल्लाह फरमाते ने तुसी नंगे दुनिया ते आए ते कल क़यामत दे दिन जदों अल्लाह दी अदालत अंदर पेश होना ते नंगिया नहीं होना। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने मैदाने हशर दे अंदर सब तो पहले लिबास पहनाया जाएगा ते जनाबे इब्राहीम खलीलुल्लाह नू पहनाया जाएगा। फरमाया लिबास मैं पहनान वाला दुनिया होए या आहरत होए। अल्लाह अकबर, जदों लिबास मैं देन वाला वां ते मेरे कोलों मंगिया कर, मैं तेनों लिबास पहना देवांगा। फिर अल्लाह अपने बंदियां नाल मुखातब ने, या इबादी, ए मेरे बंदो, इन्नकुम तुख्तिऊन बिल्लैलि वन्नहार व अना अगफिरुज़्ज़ुनूबा जमीआ। ऐ मेरे बंदो, तुसी दिन रात, दिन भी ते रात भी की करदे हो? तुख्तिऊन, खतावां करदे हो, गलतियां करदे हो, गुनाह करदे हो। या इबादी, गलतियां करने वाले अल्लाह की आंदा है या इबादी, ऐ मेरे बंदो, इन्नकुम तुख्तिऊन बिल्लैलि वन्नहार, तुसी दिन रात खतावां कर दे हो। खता हो जान बड़ी बात नहीं, गुनाह होना, क्यों जी गुनाह होना, गुनाह नालों भी बड़ा जुर्म है कि गुनाह तो बाद बंदे नू गुनाह दा एहसास ना होवे। एक बंदा परेशान हो गया, एहसास हो गया मेरे को गलती हो गई, यकीनन जिन्हों एहसास होएगा वो ही अल्लाह कोलो मुआफ़ी मंगेगा, वो ही अल्लाह कोलो। ते जिन्हों एहसास ही नहीं वो गुनाह करके भी दलेर हुंदा है। गुनाह नालों भी बड़ा जुर्म याद रखना एहसास दा खत्म हो जाना, और जिदे विचों एहसास गुनाह दा खत्म हो जाए वो समझे कि अल्लाह दे हाँ वो मकबूल और सआदत वाला नहीं, वो अल्लाह दे हाँ इंतहाई बदबख्त इंसान है जिंदे दिल चो गुनाह दा एहसास खत्म हो जाता है। मेरे और आपके महबूब पैगंबर मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, आप मगफूर ने, आप मगफूर ने, आप अल्लाह ने कुरान चाखे है, अल्लाह फरमाते ने, इन्ना फतहना लका फतहम मुबीना लियग़फ़िर लकल्लाहु मा तक़द्दम मिन ज़ंबिका व मा तअख़्ख़र व युतिम्म निअमतहु अलैका व यहदियका सिरातम मुस्तक़ीमा। मेरे महबूब पैगंबर, आप तो मगफूर हो, अगले पिछले गुनाह सब मुआफ, लेकिन इसके बावजूद मेरे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम नो अल्लाह पाक किते फरमांदे ने, वाग़फ़िर लिज़ंबिका वलिल मुमिनीना वल मुमिनात, किते फरमाया वस्तग़फ़िरिल्लाह इन्नल्लाह काना गफूरर रहीमा।
میرے پیغمبر اللہ کولو استغفار کر دے رہو، اللہ دے کولو معافیاں منگ دے رہو۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے انکم تخطئون باللیل والنہار، میرے بندے ہو تسی دن رات خطاواں کر دے ہو۔ اللہ اکبر۔ آؤ میرے سامنے آ جاؤ۔ رب کائنات فرماندے نے وَأَنَا أَغْفِرُ الذُّنُوبَ جَمِيعًا، میں اپنے بندیاں دے سارے گناہاں نو معاف کرن والا، اپنے بندیاں دے سارے گناہاں نو۔ الذنوب پہلے بھی جمع اور اہل علم جام دے نے جدو الذنوب تے الف لام آ جائے انہوں آدھے نے استغراق دا، یہ دے اندر سب کچھ آ جاندہ ہے، لیکن اس دے باوجود پھر تاکید واسطے جمیع اللہ اکبر اپنے بندیانو تسلی دیتی، تشفی دیتی۔ اے میرے بندو تسی سارے گناہ گار ہو لیکن پریشان نہیں ہونا، میرے کولو معافی مانگ لو، میں توڑے سارے گناہاں نو معاف کر دے گا۔ اللہ اکبر، کتنا مہربان ہے وہ۔ اللہ دی قسم، ایک تے اللہ پاک نے پردے پائے، ایک اللہ پاک نے، ایک ہے توبہ اور ایک ہے استغفار۔ توبہ دا معنی یہ ہوندہ ہے کہ بندہ عملی طور تے جڑا اللہ تو دور ہو چکے ہیں نا وہ اللہ دی طرف واپس لوٹ آئے، واپس لوٹ آئے۔ توبہ دا معنی لوٹنا، اور ایک ہے استغفار۔ استغفار دا معنی ہوندہ ہے پردہ پانا، غفر، ان دا معنی کی ہے پردہ۔ تے استغفار اللہ دے کولو پردے دا سوال کرنا، اللہ میریاں خطاواں تے غلطیاں تے پردے پا دے۔ اللہ دی قسم ہزارہ غلطیاں میرے رب نے انسانہ دیاں غلطیاں تے پردے پائے نے، اگر اللہ پردہ نہ پاندہ پائی دے سامنے نظر نہ اٹھا سکدا، اولاد اپنے والدین دے سامنے نظر نہ اٹھا سکدی۔ یہ میرے رب دی رحمت ہے، اللہ نے ساڑھے عیباں تے پردے پائے نے۔ اللہ تعالیٰ سانو معافی منگن دی بھی توفیق عطا فرما دے۔ اللہ فرماتے نے یا عبادی، اے میرے بندو، انکم تخطئون اللیل بالنہار باللیل والنہار، تسی سارے دے سارے دن بھی گناہ کر دے ہو، تسی سارے رات نو بھی گناہ کر دے ہو۔ اور بالخصوص نیٹ دا دور ہے، کیوں جی ہاتھ بھی گناہ کر دینے تے نہ چاندیا بچیاں تو لے کے بابیاں تک اکھاں بھی گناہ کر دیا۔ ایک دفعہ بس تو ہلا اپنے موبائل نو، تو نہ بھی چاہے گا کتنیاں چیزاں تیرے نظر دے سامنے آن گیا جینا دیکھنا حرام ہے، اللہ اکبر، پھر بھی تو چلدا سرسری نظر دیکھدا جاننا ہے، یہ نظر دا گناہ ہے اور اس نو چلانا حد دے نال ہتھاں دا گناہ ہے۔ بندہ اس فتنے دے دور دے اندر گناہاں دے اندر لت پت ہے، اگر بندے نو اپنی غلطی دا پھر بھی احساس نہ ہوئے تے کثرت نال اللہ کو معافی نہ منگے تو کتنی بد نصیبی۔ اللہ اکبر، بندہ سوچتا میں کیڑا کو جرم کرنا، میں کیڑے کو گناہ کرنا، پتہ نہیں کتنے لا علمی دے اندر تو گناہ کرنا ہے۔ اللہ خالق کائنات فرماندے نے میرے کو معافی مانگ لو، میں اپنے بندیاں نو معاف کرنے والا، انہاں دے گناہاں تے میں پردے پان والا۔ فرمایا میرے کولو معافی منگو گے، استغفار کرو گے، میں اپنی رحمت دے نال تانوں معاف فرما دیواں گا۔ اللہ والیاں دی شان میرے رب نے قرآن دے اندر بیان فرمائی ہے، بلکہ اس حدیث دے مطابق ایک آیہ مبارکہ بھی سن لو۔ قرآن دی آیت پڑھئے تو اللہ دی قسم سینے ٹھنڈ پہ جاندی ہے اور اللہ کو پڑھیاں امیدہ لگ جاندیاں نے کہ انشاءاللہ میرا رب سانو رسوا نہیں کرے گا، عرش والا رب سانو معاف فرما دے گا۔
کیونکہ وہ خود کہہ رہے ہیں. اللہ فرماندے نے قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَةِ اللَّهِ إِنَّ اللَّهَ يَغْفِرُ الذُّنُوبَ جَمِيعًا إِنَّهُ هُوَ الغفور الرحیم. اللہ خالق کائنات فرماندے نے اے میرے سونے محبوب پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ اپنی زبان نبوت چو اعلان فرما دے ہو. اللہ کی آکھاں یا عبادی یا عبادی یا عبادی الذین اسرفوا علی انفسہم. او میرے بندیو جنہاں اپنے جاناں تے اپنے نفساں تے زیادتیاں کر لیاں نے. بندہ سمجھدا ہے کہ میں دوسرے تے زیادتی کر رہا او تے زیادتی کرنا حقیقت دے اندر اپنے تے زیادتی کر رہے ہیں. اللہ اکبر گناہ کر کے اپنے آپ پہ زیادتی کر رہے ہیں کیونکہ اگر تو معافی نہ منگی تے اینا زیادتیاں دا صلہ بھی تینوں ملن والا ہے. اللہ فرماندے نے اے میرے بندے ہو جنہ اپنیاں جاناں تے اپنے نفساں تے زیادتی کر لئیے. اللہ کی پیغام نے فرمایا لا تقنطوا من رحمت اللہ. فرمایا اللہ دی رحمت تو نا امید. اچھا اللہ یہ بھی کہہ سکتے سن لا تقنطوا من رحمتی میری رحمت تو نا امید نہ ہویا جائے. لیکن اللہ پاک نے یا ضمیر دے بدلے اپنا عظمت والا نام بیان فرمایا وَلَا تَقْنَطُوا مِن رَحْمَتِ اللَّهِ. پیغام جتنا اللہ ذوالجلال دا شان تے مقام بڑھے اور کائنات دے اندر بسرے والے اس رب دی بخشش بھی اتنی بڑی ہے. لا تقنطوا من رحمت اللہ. اللہ دی رحمتوں نہ امید نہ ہویا جے. فرمایا ان اللہ یغفر الذنوب جمیعا. اللہ ذوالجلال تواڈے سارے گناہ ہی معاف کر دیں گے. سارے گناہ وڈے بھی تے چھوٹے بھی کبیرہ بھی صغیرہ بھی کاندے نال توبہ نال استغفار نال سچے دیر اللہ کو معافی مانگ استغفار کر. اللہ دے نے میں تیرے گناہوں معاف کر دے مانگا تے کدی اللہ دے سامنے گڑ گڑایا کر. اللہ دے سامنے ہاتھ اٹھایا کر. اپنیاں اکھاں جو آنسو بہایا کر تے اللہ دے کولو معافیاں منگیا کر. اللہ دے نے ان اللہ یغفر الذنوب جمیعا. حدیث سن لئی قرآن دی آیت بھی کیوں جی تے ایک بابے دی بھی گل سنا دے. ایک اللہ والا نے دعا دی التجا کی تھی. اس سے آدھا ترجمہ معافیاں دے قلم ہون پھر اللہ سونیا. معافیاں دے قلم ہون پھر اللہ سونیا. گل اے پسند تینوں ٹیر اللہ سونیا. چنگا یا مندہ اللہ چنگا یا مندہ
آخر تیرا بندہ تو آپ کہہ رہے یا عبادی اے میرے بندو چنگا ہاں یا مندہ آخر تیرا بندہ آندیاں ہو گئی دیر اللہ سونے معافیاں دے کلم ہون پھر اللہ سونے گن گن مولا میں خطاواں دساں کیڑیاں گن گن مولا میں خطاواں دساں کیڑیاں مچ گیا میرے کولوں ہنیر اللہ سونیاں معافیاں دے کلم ہون پھر اللہ سونیاں گل اے پسند تینوں ٹیر اللہ سونیاں او شانہ تے شوکتاں دی حد مک جاندیے او شانہ تے شوکتاں دی حد مک جاندیے جے تو نہ کرے مینوں زیر اللہ سونیاں معافیاں دے کلم پھر اللہ سونیاں گل اے پسند تینوں ٹیر اللہ سونیاں اللہ خالق کائنات فرماندے نے لا تقنطوا من رحمت اللہ لوگوں میری رحمت تو نا امید نہیں ہونا کیوں ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم میرے پیغمبر اللہ کو لو معافیاں مانگ دے رہے استغفار کر دے رہے اللہ دے کو لو توبہ بھی کر دے رہے اور اپنی امت نو یہ پیغام دیتا یا ایوہ الناس توبو الاللہ جمیعا اے لوگوں اللہ دے کولو سارے مل کے توبہ کریا کرو میں اللہ دا نبی ایک دن دے اندر 70 تو لے کے 100 دفعہ تک اللہ کولو استغفار کرنا بلکہ میں تے کہ حدیث سے پڑھیا کہ آپ نماز اشراق تو بعد بھی تے فرض 5 نمازاں تو بعد بھی یہ دعا پڑھ دے اور ایک دفعہ نہیں 100 دفعہ پڑھ دے اللہم اغفر لی وتب علی انکا انت التواب الرحیم اللہ منہ معاف کر دیتے میرے ورجوع کر لے اللہ میری توبہ بھی قبول کر لے تو معاف کرنے والا تو رحم کرنے والا یہ دعا کون کر دے سن نبی رحمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ تو اللہ دے نبی اور رسول اللہ نے اپنے نیک بندیاں دا ذکر فرمایا جنہاں نو آکھیا نا یا عبادی عباد دا ذکر فرمایا انہاں دا کردار کیے آؤ ترہ توجہ فرمانا اللہ فرماندے نے الذین یقولون ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین الصادقین القانتین الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار
اللہ فرماتے نے میرے بندے میرے کولو اپنے گناہاں دیاں معافیاں منگ دے نے وہ بندے میرے صبر بھی کرنے والے اللہ آپ انہاں دے کردار بیان کر دے میرے بندے کیسے نے صبر بھی کرنے والے تے سچ بولن والے فرما برداری کرنے والے تے اللہ دے راہ دے اندر مال خرچ کرنے والے تے شہریاں نو اٹھ کے اللہ دے کولو استغفار کرنے والے اور ایک مقام دے فرمایا والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبهم ومن یغفر الذنوب الا اللہ ولم یصروا علی ما فعلوا وهم یعلمون اللہ فرماندے نے جڑے میرے بندے نے نا عباد الرحمن انہاں دا کردار کی ہے اگر انہاں دے کولوں کوئی گناہ ہو جاندا ہے اللہ فرماندے نے اللہ دا ذکر کر دینے پھر اللہ دے کولوں استغفار کر دینے او جان دینے کہ اللہ تو علاوہ کوئی گناہاں نو معاف نہیں کرنے والا وَلَمْ يُصِرُّوا عَلَى مَا فَعَلُوا وَهُمْ يَعْلَمُونَ گناہ کر کے اپنے گناہ تے اڑ دے نہیں گناہ کر کے گناہ تے اشرار نہیں کر دے اڑ نہیں جان دے دیکھو نا غلطی ہوگی آدم علیہ السلام کو لو بھی جنت دے وچ رہ کے اللہ نے آکھیا کہ اے درخت دے قریب نہیں جانا چلے گئے شیطان نے بہکایا وسوسہ ڈالیا لیکن آدم علیہ السلام دی خوبی ایسی او اپنی غلطی تے اشرار نہیں کیتا بلکہ اپنی غلطی دا کی کیتا ہے اقرار کیتا ہے اقرار کرنا اور ہے اشرار کرنا اور ہے جن نے اقرار کیتا وہ دو جہانہ دے اندر تر گیا اور جن نے اشرار کر لیا اپنے گناہ تے اڑ گیا آکڑ گیا اللہ نے ابلیس نو قیامت تک واسطے لعنتاں دا توق پہنا کے رکھے فرمایا میرے بندے گناہاں تے اڑ دے نہیں فوراً احساس ہوندا ہے اللہ کو معافی منگ لیندے نے اچھا تو معافی منگی ہے تے اے دا نتیجہ کی سامنے آیا ہے اللہ فرماندے نے اولئک جزاؤہم مغفرۃ من ربہم وجنات تجری من تحتہا الانہار خالدین فیہا ونعم اجر العاملین اللہ اکبر اپنے سونے مصطفیٰ دا بھی کردار میرے رب نے بیان فرمایا اور اسی طرح اپنے نیک بندیاں دا عباد الرحمان دا بھی کہ او اللہ دے کولو اللہ اکبر معافیاں منگر والے لوگوں میرا اور آپ دا رب سانو آوازاں دے رہے ہوئے فرمایا یا عبادی انکم تخطئون باللیل والنہار اے میرے بندے ہو تسی دن بھی خطاواں کر دے ہو رات نو بھی خطاواں کر دے ہو وَأَنَا أَغْفِرُ الذُّنُوبَ جَمِيعًا میں سارے گناہاں نو معاف کرنا وا فَاسْتَغْفِرُونِي أَغْفِرْ لَكُمْ میرے کولو استغفار کر لو میں رب تانوں معاف کر دیواں گا کتنی بڑی آفر ہے اللہ دی طرفوں اللہ اکبر اللہ پاؤ پھر اپنے بندیاں نال مخاطب نے فرمایا یا عبادی انکم لن تبلغوا ضری فتضرونی اے میرے بندیو تسی اگر میرا نقصان کرنا چاہو تے سارے مل کے بھی نقصان کر سکدے تسی میرا کچھ نہیں بگاڑ سکدے وَلَن تَبْلُغُوا نَفْعِي فَتَنْفَعُونِي اگر تسی سارے مل کے میرا کوئی نفع کرنا چاہو تے مینوں نفع بھی نہیں دے سکدے کیونکہ نفع دا مالک بھی اللہ تے نقصان دا مالک بھی
ایک اللہ ہے۔ اللہ فرماتے ہیں یا عبادی لو ان اولکم و آخرکم و انسکم و جنکم کانوا علی اتقى قلب رجل واحد منکم، اگر سارے جن تے انسان پہلے تے بعد وچ آن والے یہ سارے دے سارے اللہ اکبر متقی بن جان، سارے دے سارے مومن بن جان، اللہ خالق کائنات فرماتے ہیں ما زاد فی ملکی شیئا، اور تواڈے سارے آندہ متقی بن جانا، عابد بن جانا، میری بادشاہی دے اندر اضافہ تواڈی عبادت ہے، ایدہ توانو ہی فائدہ ہے۔ فرمایا کہ تسی سارے دے سارے فاجر بن جاؤ، نافرمان جا بن جاؤ، اللہ خالق کائنات فرماتے نے میری بادشاہی دے اندر کوئی کمی نہیں آئے گی۔ اور اگلی گل فرمایا یا عبادی لو ان اولکم و آخرکم و انسکم و جنکم قاموا فی صعید واحد، پہلے بعد والے انسان جن سارے دے سارے کراچو نکلو، ایک چٹیل میدان دے اندر کھڑے ہو جاؤ، اور اللہ دے کولو ہر بندہ اپنی زبان اندر اپنی بولی دے اندر اپنیاں حاجتاں منگنیاں شروع کر دے۔ اللہ فرماتے نے فَآتَيْتُ كُلَّ إِنسَانٍ مَسْأَلَتَهُ، ہر انسان نے جو میرے کولو منگیا ہر ایک نماندی خواہش دے مطابق عطا کر دے ماں، اور لوگوں سب کچھ دام دین دے باوجود ایک سوئی دے نکے دے برابر بھی فرمایا میرے خزانے دے اندر کمی نہیں آئے گی۔ وہ اتنا سخی ہے اور اتنا غنی ہے کہ ہر بندہ منگے، ہر چیز منگے، ہر بولی چ منگے، فرمایا میں سب نو عطا کر دے ماں، میرے کولو جو منگیا میں سب نو دے دے ماں، میرے خزانے چ کمی نہیں آ سکتی۔ اس واسطے اللہ کولو منگیا کرو، اللہ کولو منگیا کرو، رج کے منگیا کرو، شہری دے وقت منگیا کرو، افطاری دے وقت منگیا کرو، چے جائے کہ ساڑیاں نظرہ کھان پینتے ہون، اللہ اکبر 10 منٹ پہلے نکال کے اپنے رب دے سامنے باوضو بیٹھ کے اپنا دامن پھیلایا کر، اپنے واسطے دعاواں کریا کر، اپنی پوری امت واسطے دعاواں کریا کر۔ اللہ نے منگنا تیرا کام ہے، عطا کرنا میں رب دا کام ہے۔ فرمایا سارے انو میں عطا کر دے ماں، میرے خزانے دے اندر ایک سوئی دے نکے دے برابر بھی کمی نہیں آئے گی۔ اللہ اکبر۔ اگلی بات انما ہی یا عبادی انما ہی اعمالکم احصیہا، جو تسی عمل کر رہے ہو نا، نمازاں پڑھ رہے ہو، روزے رکھ رہے ہو، قیام کر رہے ہو، زکوٰۃ دے رہے ہو، خرچہ کر رہے ہو، یا کوئی اللہ دی نافرمانی کردا ہے، کوئی چنگے عمل کردا ہے، کوئی مندے عمل کردا ہے، اللہ خالق کائنات فرماندے نے فرمایا احصیہا، میں ساریاں دے عملاں نو محفوظ کر رہا ہاں، گن گن کے رکھ رہا ہاں۔ اللہ اکبر۔ اس تو بعد کی ہوئے گا سننا اوفیکم ایہا، فرمایا پھر ایک وقت آن والا ہے جو کوئی عمل کر کے آیا ہے میں او دے عمل دے مطابق انہوں پورا پورا بدلہ دین والا ہوا۔ اسی سوچئے ساڑھے پلے کتنے کو عمل، کیا ایسا عمل کہ جن دیتے میں نو امید ہے کہ میرا رب میرا انشاءاللہ یہ عمل محفوظ رکھے اور کل قیامت والے دن اللہ اس عمل دا منو اجر دے، تو میں جہنم تو بچ کے اللہ دی جنت دا حقدار بن سکنا۔ ایسے عمال کیجئے، گناہ ترک کرو، خیر دی طرف آؤ، نیکی دی طرف آؤ، اپنے اخلاق درست کرو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ پاک فرماتے نے فَمَنْ وَجَدَ خَيْرًا، جس بندے نے خیر دا معاملہ پا رہا نا میری عدالت اندر آ کے، نیکیاں ہی نیکیاں نے، فَلْيَحْمَدْ
فَلْيَحْمَدِ اللَّهِ، وہ ادھتے اللہ پاک دی حمد کرے، اللہ دی تعریف کرے۔ اور جیڑا بندہ اس تو برعکس معاملہ پائے فَلَا يَلُومَنَّ إِلَّا نَفْسَهُ، فرمایا پھر وہ اپنے آپنوں ملامت کرے کہ میں اللہ دی مرضی دی زندگی نہیں بسر کر کے آیا۔ تو میرے محترم بھائیو، میں عرض کر رہا ہوں، اللہ تو ساڑھے نال اتنا مہربان ہے، اتنا پیار کرنے والا، اتنی محبت کرنے والا، وہ تو ایک دفعہ نہیں، اس حدیث دے اندر 10 دفعہ یا عبادی یا عبادی یا عبادی یا عبادی، سبحان اللہ، عباد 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 کہہ کے وہ کہہ رہے کہ ظلم تو بچ جاؤ، استغفار کر لو، میرے کولو منگو، میرے در تے آ جاؤ، میں تو انو عطا کرا، نیک صالح عمال کر لو تو انو پورا پورا اجر دین والا۔ تو میرے محترم بھائیو، آؤ اسی فیصلہ کریے کہ انشاءاللہ اپنی زندگی دے لمحات وہ اللہ تعالیٰ دی اطاعت دے اندر اور نبی کریم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت دے اندر انشاءاللہ بسر کرا گے۔ آپ علیہ السلام دی اتباع دے اندر نیک صالح اعمال کرا گے، قرآن دی تلاوت، رات دا قیام، دن دا سیام، اور زبان و غیبت تو پاک رکھنا، چغلی تو پاک رکھ کے ہر وقت اللہ پاک دا ذکر، کتے سبحان اللہ، کتے الحمدللہ، کتے لا الہ الا اللہ، کتے اللہ اکبر، کتے دعاواں، اے عمل سمیٹ لو۔ رمضان المبارک دا بڑا عظیم مہینہ، اللہ نے رحمت دے دروازے کھولے، آسمانہ دے دروازے کھولے، جنت دے دروازے کھولے، اللہ نے جہنم دے دروازے بند رکھے، اور شیطانہ نو بھی اللہ نے جکڑ دیتا تاکہ میرے بندیاں نو اے مزید شرارتاں کر کے گمراہ نہ کرن، نیکیاں تو دور نہ کرن۔ میرے محترم بھائیو، اللہ نے تے ساڑی بخشش دا بڑا سامان کیتا ہے، لیکن پھر بھی رمضان دے روزے رکھ کے اسی اللہ دے کولو اپنے گناہ نہ بخشا سکے، یہ بڑی بد نصیبی ہے۔ خوش نصیب ہے وہ بندہ جو اللہ دے قرآن تے عمل کرنے والا ہے، سونے مصطفیٰ دی سنت تے عمل کرنے والا ہے۔ اللہ پاک تو دعا ہے اللہ تعالیٰ سانو سارے نو جو سنیا ہے سنایا ہے اپنی خوشنودی اپنی رضا واسطے اللہ قبول فرما کے اس تے عمل کرم دی توفیق عطا فرمائے، آن والے فتنہ تو اللہ محفوظ فرمائے، اور اللہ تعالیٰ سانو سارے نو دین اسلام تے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔